ایہنوں تے شاپر چ پا کے سٹنا۔ چیل لے جے، تیرا جنازہ چوری ہو جے۔ بابا جی، جعلی ہو؟ اوہدا دل کر رہیا سی بابا کو مودا کنجر نے۔ مرشد، مینوں معاف کر دیو۔ کی ہویا؟ اندر پئی جے مساگ۔ ساڈے دربار اج پھینا آ گیا، پھینا۔ پھینا، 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 پھینا۔ پھینا تے پھینا۔ ساون کا مہینہ۔ ایہدی بھین نوں لے گیا جان سینا۔ پر فیر وی پھینا، پھینا، پھینا۔ او سالیو، پھینے دا عرس ای لا لیا جی۔ بڑا ہو گیا پھینا پھینا، چلو ادھر آؤ۔ ہاں۔ جگتاں وی کرو بھائیں۔ کر لے جگتاں، میں ایہدی بھین مری گئی۔ ایہدی بھین پھڑی گئی، چلو۔ بس اینے تاں پتر ایہدی بھین نے طوطا رکھیا۔ ایہدی بھین نے کھوتا رکھیا، چلو۔ بھائی، ایہدا ابا مر گیا۔ ایہدی ماں دے، چلو۔ یار، ایہہ کیہڑی گل، ساڈی گل وی تے پوری ہون دے۔ گل پوری سارا، میں تہاڈا منہ چ وڑ گیا۔ منہ چ وڑ گیا۔ ایویں سبزی دکان پائی، پہلا گاہک آ کے کہندا، "بھا جی، توریاں کس طرح نیں؟" کہندا، "سر تے پیار دے کے۔" اوہ کہندا، "مرے، ریٹ دس۔" اپنی بڈھی نوں کہندا، "تیرے منہ چوں بو آؤن ڈئی۔" اوہ کہندی، "مینوں سدھی تے کر۔" بھائی نے نویں عینک لئی، ٹٹ گئی۔ میں کہیا، "خیر اے عینک ٹٹ گئی؟" کہندا، "اوہ راتی تیری بھابی نال کس کرن لگا، اوہنے لتاں بند کر لئیاں۔" ایہنوں پہلاں کیویں پتہ لگا اے؟ ایہہ میرا سالا اے، سالا۔ ایہہ صحیح، اپنی بڈھی نوں کہندا، "جان، گھر دی حفاظت واسطے کتا لے کے آیا۔" کہندی، "رہنے دو، میرے پاس تم ہو۔" کی لوڑ اے؟ ویہندے ٹی وی تے بڑے۔ آہ بڑا تیز ہیگا وے۔ ایہہ دیکھو، مرشد دے گھروں مار کھا لئی۔ کیوں؟ کالا سوٹ پا کے آؤ، کہندے سالے ننگا ای آ گیا۔ ایہدے گھر ایہدے مرشد آئے، اچھا۔ ایہدی جیب چ ٹکا نہیں۔ اوئے۔ ایہنے کہیا، ہن میں کی کراں؟ ایہنے ویکھیا مرشد نے جتی تلے والی پائی، ایہنے تھلوں دی جتی چکی تے جا کے ویچ کے تے مرشد اگے بریانی رکھ دتی۔ مرشد کہندے، "اج بڑی خدمت کر رہے۔" کہندا، "بس تہاڈی جتیاں دا صدقہ اے۔" مرشد ننگی پیریں گھر جا رہیا جتی دا کھا کے۔ ساڈے محلے اک شدین جیہی کڑی سی۔ اچھا جی۔ اوہنوں کتے ویسے ای کسے نے نا، اوہنوں بچہ ہو گیا۔ اچھا۔ ہاں، وڈا ہو گیا، فیر اوہ بابا بن گیا۔ سانوں پہلے پتہ سی ساڈے مرشد بریلر نیں۔ ہاں۔ اے پاگلا، چپ کر جا۔ ایہہ ویکھ، چھوٹے بھرا تے پھل سٹ رہیا۔ میں کہیا، "خیر؟" کہندا، "اوہ ابا جی نے پہلی واری گالاں کڈھیاں۔" اچھا بابا جی، آ جاؤ۔ ادھر آؤ۔ کتے دا پٹھا لین گیا بندہ، کہندا، "سائز؟" کہندا، "بس کچھ نہیں، سیم ٹو می۔" رکشے چ بہہ کے اوہنوں کہندا، "نک دی سیدھ تے جا۔" اوہنے رکشہ ای موندا مارتا، کہندا، "ایہہ کیہڑی سیدھ ای؟" بس سٹاپ تے کوئی کوٹھے تے ستا سارا، توں کاں لگن، کاں کہندے، "اوئے، ساڈا باس مر گیا۔" ہاں۔ آؤ بیٹھو۔ بس سٹاپ تے کھلوتا، کڑی نوں چھیڑیا۔ اچھا۔ کڑی کہندی، "بھائی، میں شادی شدہ ہاں۔" کہندا، "تیرا بندہ وی خسرا ای اے۔" شادی شدہ وی ہویا۔ ایہہ کی اے؟ بابا جی، بابا جی۔ اسیں ٹینشن، بھائی، پسینہ آیا۔ نہیں، ویسے بابا جی رول کر رہے آں۔ ہیں؟ سالے ایڈا تو میں کہیا شاید کہہ رہے منڈا بڑا اچھا، میں لتاں گھٹ لاں۔ تیری لتاں کہ تیری بیوی نے نہیں گھٹیاں، ساریاں بریاں لتاں تیریاں۔ ایڈے ایڈے چٹاک پئے نیں تے سارے۔ میں کہیا بابا بھائی دی کڑی، ہاں جی۔ اوہدیاں دوویں لتاں لکڑ دیاں سن۔ اچھا جی۔ بھائی رات نوں اوہدیاں لتاں گھٹ رہے نیں۔ ہاں۔ اوہ نال دے محلے چوں پھر کے آ گئی، ایہہ گھٹ رہے سن۔ ایہدی بڈھی دی لت اک لکڑ دی سی۔ اچھا۔ اوہ ڈرامے چ ڈانس کردی سی۔ اچھا جی۔ اک واری ڈانس کر، لکڑ دی لت کھل کے سامنے گاہک نوں جا وجی۔ اوہنے پھڑ کے فیر اوہ مارے ایہنوں، اوہنے کہیا، "تیری بڈھی اے؟" کہندا، "آہو۔" کہندا، "لیا ایہنوں۔" نویں جتی پا کے تے لاری اڈے سوں گیا۔ ہاں۔ اوہ تھوڑی دیر بعد نشئی، اوہنے آکھیا، "نویں جتی؟" اوہنے لاہ کے اپنی پرانی پرا دتی۔ تے سویرے اٹھ کے کنڈکٹر کہندا، "لتاں پرے کر، اسیں گڈی لنگھاؤنی اے۔" انج کر کے ویکھ کے کہندا، "لنگھا لا، میں نہیں ہیگا۔" ٹوئے چ گندے کم کرانا، میں کہیا، "تیرے پیو نوں دساں؟" کہندا، "اگلے ٹوئے چ کرانا، جا دس جا کے۔" پشاور جا کے اوہدا دل کیتا بلیئرڈ کھیلن نوں۔ ہاں۔ نیواں ہو کے پیس پاؤن لگا، پچھوں گل خان کوئین پا دتی۔ اوہنوں کہندا، "یہ کیا کر رہے ہو؟" کہندا، "چپ کرو پھینا۔" اوہ ثمینہ کہیا سی اوہنے۔ دیکھو بابا جی، تہاڈا نک، میرا نک تکھا اے۔ ہاں، ہاں۔ اسیں نچھاں وی مار رہے آں ایس طرح کھول کے، ہچ، ہچ۔ ایہہ پھینا صرف ایہہ کردا، اچھی، اچھی۔ اوہ ایہنوں اچھی وی نہیں آؤندی۔ ہاں۔ نک تے راہ ای کوئی نہیں، اوہدی آواز کتوں ہوروں نکلدی۔ یار، تسیں دیکھو کڈا گندا بابا اے سالا۔ ایہدی دعا چ کی اثر ہونا؟ ساڈیاں دوائیاں چ بڑا اثر اے۔ بابا، ایہہ وی پھینا پھینا لایا۔ ہاں۔ ایہہ پھینا نہیں سی ہونا، بڑا تکھا نک سی۔ اچھا۔ اک بندہ انج کھلوتا رہیا۔ نہیں یار، میں کہیا بابا جی گل ایہہ وے، ہاں جی۔ شغل پانی ہوندا رہے گا۔ ہاں۔ میرا اک مسئلہ حل کر دیو۔ کی اے تیرا مسئلہ وی ہن بابے نے حل کرنا اے؟ اوہ میں تہاڈی اک بچی اوہ پھسائی اے، میں کہندا اوہدے نال میرا ویاہ کرا۔ ساڈی وی توں پھسائی اے؟ نہیں، کڑی میری معشوق اے۔ اچھا۔ تے اوہدی ماں وچ بڑا اڑے چ پان ڈئی۔ میں کہندا ماں تسیں پھسا لو، کڑی میرے نال سیٹ کرا دیو۔ تہاڈی سیٹنگ تے لعنت۔ وجہ؟ ماں میں تے کڑی توں۔ ہاں۔ میں یعنی اس عمر چ تیرا سوہرا بن جاں۔ او بابے سوہرے ای ہوندے نیں سالیا۔ بابا بنیا نا، ہاں۔ تے سوہرا وی ہو گیا اوہ۔ چل بن جا کوئی جان۔ چلو اسیں تیرے، اوہدی ماں ٹیٹ اے۔ ایہہ سالا کنی گل کرن ڈیا۔ ایہدا 100 دا نوٹ ڈگا، اک پھڑن لگا، پچھوں ککڑ چڑھ گئے تے سویر تک بانگاں دیندے اسی۔ جانو۔ یار، میڈم پہلی واری کمال تھیٹر آئے نیں، ذرا بھرپور قسم دی کلیپ ہونی چاہیدی اے۔ تاڑیاں مارو، ہورے کیہدی قسمت کھل جے۔ نالے اونج وی جدوں کڑی آوے، کھل کے تاڑیاں ماریا کرو، اس طرح بہت نچدیاں نیں۔ ہاں۔ اچھا۔ باہر پوڑیاں والا بیٹھا، پوڑی کڈھن ڈیا، نچن ڈئی سی۔ ایہنے نچدی نچدی نے ایہہ والا سٹیپ کیتا، اوہنے پچھلے والا لا تا۔ ایہہ بابا کڈھ کڈھ کھان ڈیا سارا۔ اوئے ہوئے ہوئے، اس لئی کہندے توں حلوہ پوڑی دا ناشتہ کیتا اے۔ صرف حلوہ سی، پوڑی نوں تے گول کر کے منہ چ پا کے کر رہی۔ جانو۔ جان۔ جان، ہماری شادی کیسی ہوگی؟ کون ہے وہ بندہ جس نے ہمیں تعویذ میں تاں کہندا شادی رہن دے، اونج ای کھچ جاندے آں۔ اے بابا، اے بابا بڑا کرنی والا اے۔ ایہدی اپنیاں دھیاں دے ویاہ نہیں ہوئے، فیر وی کنے کنے بچے نیں۔ پچھ لے بابے کولوں۔ اوہ تاں نہیں۔ بابا جی، بابا جی، کچھ ایسا کرو جیہڑا یکدم کر کے ہووے۔ بابے نوں ای چاہیدا جانا ایتھے۔ کتھے؟ حق اے بابے دا۔ وڈے مرشداں کول لے جاؤ، پہلے اوہ دم کردے نیں، فیر یکدم کردے نیں۔ ہاں۔ مرشد چوک چ آ، مرشد۔ بابا کدی سینٹر نہیں بھلیا۔ ہائے ہائے۔ آ جا۔ میں کہیا جانو، ہاں جی۔ ایہدے گوڈے پھڑ لے بابے دے، ایہنے ای کرنا۔ او جو گوڈے کاہتوں پھڑ لے؟ منہ پھڑے، میرا موڈ بنے۔ گوڈے پھڑ لے۔ مظلوم عورت اے، مظلوم عورت دے سینے تے بوجھ اے بابا جی۔ ساڈے کول آ گئی، اسیں تاں سارا بوجھ چوس جا، سارا بوجھ ایہدا اسیں لاہ دیاں گے۔ اسیں بابے کاہدے لئی بنے آں؟ کہندا سینے تے بوجھ سارا، تیری ماں نے بوجھ پچھے سٹیا ہوندا موڈھے تے۔ یار، میری ماں دی گل ای نہیں۔ بابا دا ترلا پاواں؟ پاؤ، گوڈے پھڑ۔ بابا جی۔ دھیان نال ذرا۔ لگدا۔ بابا جی۔ صدقے جاواں مرشد۔ ایہہ ساریاں بابے نوں ایتھوں کدوں پھڑنا چاہندیاں؟ ایہہ ویکھنا چاہندیاں نیں بابا خسرا تے نہیں۔ بابا جی، بابا جی، میری گل سنو۔ ہاں جی۔ بابا جی۔ ہاں جی۔ چکیا گیا؟ ریکارڈنگ ہو رہی ہے۔ بابا کھوتی دے بچے، تھلوں کی پایا ای؟ توں آ گیا نا؟ آ کی اے؟ بابا جی! کی؟ جو مرضی بھین پیش کر، قمیض نہ چکیں ہن۔ ساری چکی گئی سالیا۔ مزہ آیا ای؟ لے۔ فین ہویا کہ نہیں؟ مزہ آیا، مرے۔ اندر توں سیشن مکیا۔ اوئے، تہانوں قسم دا، مینوں کلے چھڈ کے نہ جانا، ایہنے نہیں تے مینوں چھڈنا۔ تسی ایہہ دیکھو بئی اوہ کڈی خوش ہون ڈئی اے بئی نظر آ۔ اوہنے اوتھے اینا ویاہ نہیں کرنا، بابے نال ای کرے گی۔ او چپ کر کے توں اوتھے وی نظر آؤن ڈیا، چپ کر۔ بابا جی، بابا۔ میرا ڈنڈا لیا، اوہ توں بغیر میں ککھ نہیں۔ رہن دیو مرشد جی، ڈنڈے دے سر توں ای فیر ایدھر ہو جاؤ، میں بابا بن جانا۔ بچہ ڈنڈا۔ لو بابا جی، بابا جی، میں جاپت دی گل اے۔ ہاں۔ مارے بندے دے کپڑے لے لیندے۔ لے لیندے، جیہڑے تھلے پایا مرے دا ای سی۔ او میرا بابا جی، بڈھی دا پائے ہو۔ ہاں۔ نہیں، نہیں۔ او میرا، بابا میں اوہدے گھر بھل آیا۔ جیہڑی گل بابا جی رومانٹک ہیگے نیں۔ رومانٹک نہیں، بابا جی غریب نیں۔ بابا تاں کوئی رات نوں اوہ پاندے، دنے ایہہ پاندا۔ بابا جی، جدوں تسی مرو گے، اسی تہاڈے دربار تے کچھے چڑھاواں گے۔ کچھے چڑھان توں پہلے وال تاں پوا کے ماڈلنگ کرا لئیں۔ فیر بابا جی، ہاں، کالے تے اوئے، آ کالے تے ڈنڈا وی چھڈ دیو تے کچھا وی پواؤ۔ کالے تے نیلا کنا اٹھ رہیا اے۔ ہاں، ہجے توں بابے دا پنک کلر دا نہیں ویکھیا، پچھے شیر بنیا۔ پچھے ای پٹھان دا بیڑا غرق ہویا۔ پچھے شیر بنیا، پچھے ای کم ہون ڈیا۔ ایہہ پٹھان دا بیڑا غرق ہویا۔ ساڈی گلی دے باہر رولا پا رہے، کہندا، "شیر کا پنجرہ لے لو، شیر کا پنجرہ۔" میں باہر آیا تے کچھے ویچ رہے۔ کڑی نوں دم کرو۔ ہاں کڑیے، ہن دم کراؤنا اے کہ چلیے اندر؟ بابا جی۔ بابا، توں بابے دی بنین نہیں میں، بابا جی، ایہہ میری امانت ہیگی تہاڈے کول۔ اسی کدی امانت چ خیانت نہیں کیتی۔ بے فکر ہو جاؤ، تسی جدوں وی آئے ہو ہمیشہ چھڈ کے گئے ہو۔ ٹینشن نہ لے بی بی، تسی لک جاؤ جا کے۔ محترمہ، تسی لک جاؤ۔ کیوں؟ گورنمنٹ ودھیا چیزاں ڈھاؤن ڈئی جے۔ اپنی بھین نذیرہ اندر کرتی، اوہ وی انج ودھیا۔ بابا کتی نسل دا ای اے۔ پرے ہو جو، جے کوئی چج دا پیس آیا تے ایدھر آؤ، جا۔ اچھا، سانوں وی ونڈو نا نال، اسی وی تہاڈے نال آں۔ جا توں چھری لیا، میں تیرے نوں تھوڑی جیہی لا دیاں۔ کوئی گل نہیں۔ بابا جی۔ ہاں۔ اس عورت دے پچھے کجھ بنھو وی تاں الٹی نہ لگ جائے۔ بہت پیاری ہیں آپ۔ اچھا۔ بہت خوبصورت۔ بابا جی، یہ کہندا، جے پیسے نال توں مل جاویں، میں تینوں اتے لیر نہ چھڈاں۔ ہاں۔ جے پیسے نال توں مل جاویں، میں تینوں اتے لیر نہ چھڈاں۔ میرے روون تے توں راضی ایں، میں اکھ وچ نیر نہ چھڈاں۔ ایہہ دل کملا تیرا عاشق اے، تینوں کنج توقیر میں چھڈاں۔ ایہہ دل تیرے پیار توں غافل ہوئے، اس دل نوں چیر نہ چھڈاں۔ واہ، کی شعر سنایا۔ 5000 تے بابے دی ہمشیر نہ چھڈاں۔ بہت اچھے۔ سن شعر ساڈا، بابے دی آمد۔ کڑیے کدھر چلی ایں اس تے ہن؟ بابا جی، پچھے لگدا اے سو گیا اے۔ کون؟ سانوں بڑی سوہنی لگنی اے توں۔ تیرا 5 منٹ بعد پتہ لے لینا، کم بھارا اے۔ نہیں، میں 112 بلا لیا۔ او میں تینوں، بابا، باہر آیا نا۔ میں ایہنوں بابے نوں کجھ نہیں کہیا۔ یار، ایہہ کتنیاں تیز کڑیاں ای۔ کی اے؟ اندر جا کے مینوں کہندی، "بھائی بہت اچھا کام کرتے ہیں۔" بابا، ایہہ توں کلیئر نہ کر، ایہہ توں کلیئر نہ کر۔ میں باہر جا کے ڈائریکٹر نال لڑنا۔ کیوں؟ اک بابا تینوں بنا تا، اتوں کھوتی دے بچے، ساریاں کڑیاں وی تیرے نال پا تیاں۔ اسیں ایتھے امب لین آئے آں۔ پچھلے ڈرامے چ اوہنے تینوں خسرا بنا کے سارے پٹھان نہیں سی تیرے نال پائے؟ اسیں تے نہیں سی گلہ کیتا کہ بابا جی! بابا جی! وڈے بابا جی! آ گئے جے جوج مجوج۔ وڈے بابا جی! کی ہویا بچہ؟ پیسے دے کے گیا، تویز نے کم نہیں کیتا، تسیں کم کرو۔ کی کم اے تیرا؟ تھلے بہہ جاؤ۔ عورت والا کم ای اے۔ بٹھاؤ، میں ویکھاں کڑی اندر کی کرن ڈئی۔ کی، توں کی؟ بابا جی، میں آیا کڑی دے پیار دے وچ تہاڈے کول آیا کہ اوہ مل جاوے۔ ہاں، کڑی تینوں مل جائے گی۔ کی ناں اے کڑی دا؟ کڑی دا ناں بشریٰ۔ بشریٰ۔ ایہہ بشریٰ اوہ نہیں جیہڑی پہلے کیبل والے نال نسی سی؟ سانوں ساڈے وڈے بابا جی دس کے گئے سن۔ بابا، میں لاہ لینا، تھلے لوہا لگا ای۔ تھلے لوہا لوایا ای۔ اسے ننگی تار تے نہ پھریں، ایویں دند بل پین گے۔ بابا جی، سنیا تسیں بڑے پہنچے ہو۔ اسیں بڑے پہنچے آں، اس لئی تے ساڈا اپنا ذاتی کوئی پہنچا نہیں۔ ویکھ کیڈے کیڈے پہنچے۔ بابا جی، بڑے پہنچے۔ بڑے پہنچے آں اسیں۔ تے دسو شیخوپورے کی ہو رہیا؟ تیری پھپھی بندیاں نوں بلا رہی کہ آ جاؤ۔ واہ لو، پھپھی ونڈی دی۔ میں توں پچھ لا، تیرا راز کھل گئے۔ تویز دیو بابا جی، میں یار ہو کے ویاہ کراں۔ عینک لاہ دے کہ ایتھے ماں دی ویلڈنگ کرنا ایں؟ بابے نوں تویز دے بچہ۔ بابا، ایہہ پہلے وی لے کے گئے نیں۔ اوہ تیرا سی۔ ہیلو۔ بابا، تیری لاش نوں کرنٹ لگے۔ اگوں آمین کہی دا اے۔ لاش کیویں تڑپے گی؟ تویز۔ اچھا بابا جی، کتھے رکھنا اے بابا جی؟ ایہہ ڈاکٹر دے چڈیاں چ رکھنا اے۔ اوئے کچھاں چ۔ کچھاں چ رکھنا اے۔ اوہدیاں کچھاں چ رکھیں گا، اوہدی زبان دا اثر۔ ٹھیک اے۔ بابا جی، ایہہ تاں بھیتی لگدا اے بابا۔ نہیں بچہ، تویز تینوں دسنے، گھر تیرے پکھا ہے؟ ہاں جی، ہے۔ اوہ لاہ کے ویکھ دے، خراب اے۔ ہاں، کمپریسر پیا اے، کمپریسر۔ ہاں، پیٹی ہے، پیٹی؟ ہاں جی، پیٹی وی ہے۔ پیٹی دے دوویں ڈھکن کھولنے نیں کنڈے۔ اچھا۔ ڈھکن چک کے سارے بسترے باہر کڈھنے نیں۔ ٹھیک ہو گیا۔ تویز تھلے رکھ کے اتے بسترے رکھ دینے نیں۔ اچھا۔ پیٹی فیر پٹھی کر دینی تاکہ تویز اتے آ جائے۔ واہ واہ۔ کی کرامات آ، واہ۔ بابے، اتے آ جائے گا؟ ہاں، تویز اتے آ جائے گا۔ ایدھر آؤ، مینوں وی دسن دے۔ دسو جی، دسو۔ بابا جی۔ بابا جی، ایہنوں چھتر مارو، ایہنوں چھتر مارو، نہ دینا کجھ وی۔ کیوں؟ ایہہ کریم والیاں نے ویکھو، ایہہ تے پرچہ کیتا جی۔ کیوں؟ آہ ویکھو، اوہناں نے کہیا منہ تے لا، پیراں تے لائی جاندا پیا۔ میں پیر چٹے کرن دے۔ تھلے سول تے وی لا۔ کیوں؟ اوہ کالا ای اے۔ اوہ تہاڈے تے گیا جی۔ ارے لیا۔ بابا جی، بڑے پہنچے ہوئے ہو تسیں۔ ہاں۔ تسیں دس سکدے ہو کوڑا سنگھ کے کتھوں دا؟ ہاں، کوڑا۔ ہاں جی، دسو۔ دسو۔ میں کوڑا۔ اچھا۔ ہاں، تیرا کی مسئلہ اے؟ عورت والا ای مسئلہ اے۔ عورت تیری، تیرا وی عورت دا مسئلہ اے۔ تسیں تے بابے نوں لگدا ٹکسالی دا سمجھ لیا۔ جیہڑا ہوندا عورت دا ای مسئلہ اے۔ ایہہ مینوں لگ گیا، تہانوں پتہ نہیں بابا کتنی پہنچ والا اے۔ کتھے گئیاں تہاڈیاں عورتاں؟ میری ہن تے گئی آ کتے اوکاڑے اکوڑے۔ اوکاڑے تے سویرے 5 وجے نہیں آ سکدی۔ تیری کتے آ؟ کتے لاگے دا دسیں تاکہ بابا لے آوے۔ بابے نوں اینے خرچے نہ پواؤ۔ رحیم یار گئی سی ڈرامہ کرن۔ رحیم یار خان؟ ہاں۔ اوتھوں دی لاش آؤنی، تین تے بندے نیں رحیم یار تے اتوں خان۔ ہاں، کچھ نہیں کہا، کی ہویا؟ بابا تینوں تعویذ دے گا۔ آیو جی، تعویذ۔ پیسے تے لوو۔ پیسے دے دین گے، نان تینوں چنے، لگدا۔ نان چنے، نان چنے کھانے۔ نان چنے بابے دے آستانے تے چڑھا دیو، تھوڑی جیہی تری تیز پوا کے تلاں والے نان، سیخاں گوڑھیاں تے کنڈے بریک۔ جی، ٹھیک۔ لیا بچہ۔ گڈی دیو، نان لوا کے لیاواں۔ پان دا تندور تپیا اے۔ ایہہ پھڑ تعویذ۔ ایہہ تعویذ توں جا کے رکھنا اے کھڈ چ۔ بھاویں ایتھے ہی رکھ لے۔ بابا جی! ہلے کوئی نہ اوئے۔ آیو باہر واری واری۔ اوئے دو نمبر بابیو۔ ہاں۔ او بسم اللہ، ساڈے گھر چھلڑ آیا۔ اوئے تمیز نال۔ کاہدی تمیز نال جی، کی ہویا؟ تہاڈیاں ساریاں کرتوتاں سامنے آ گئیاں، دوجا کتھے ای؟ ابھی ایتھے ہی ہے جی، آ جاندا ہن۔ بابا جی۔ آ جا، آ جا۔ کی؟ او توں ایہہ تے تعویذ لین آندا، کیہدی بانہہ آیا؟ ایہہ اپنی اے، ڈیوٹی تے آں میں، تعویذ لین نہیں ساں آندا۔ صرف تہاڈیاں سوہاں لین آیا۔ ایہہ کسے نے دھون واسطے دتی اے، پا کے آ گئی۔ اوئے واہوا چیر دا ٹریا ای، وردی پرانی ہو گئی۔ او تے کیہڑے نویں بندے پھڑن آیا میں؟ نہیں، ایہہ ٹیشن۔ اگے لگو۔ تہاڈے ساریاں کرتوتاں سامنے آ گئیاں نیں۔ اوئے لوکاں نوں گمراہ کردے جے۔ اسیں کی گمراہ کرنا لوکاں نوں؟ ایہہ دنیا تے پہلے ہی گمراہ اے۔ ویکھو تے سہی، چھوٹا وڈے کولوں منگدا اے، اس توں وڈا اس توں وڈے کولوں منگدا اے، تے سارے رل کے امریکہ کولوں منگدے نیں۔ او رب دی سونہہ، منگنا ای اے تے سوہنے رب کولوں منگو، جیہڑا دیئی جاندا، رب وی نہیں منگدا۔ ایہہ گلاں کر کے منگدے نیں تے بابیاں دے آ کے گوڈے پھڑ لیندے۔ او گلاں توں چنگیاں کرن ڈیا، پر سزا تہانوں ملے گی، اگے لگو۔ گڈی چ ٹیپ لگی؟ او لگی اے۔ راحت دا گانا لاؤ نا۔ لے، سیٹاں ایویں۔ آہو، ہیگیاں ہن دریاں وچھائیاں وچ۔ اوئے گجے۔ ایس ایچ او ہونا چاہندا؟ میں ڈائریکٹ ڈی ایس پی ہوواں گا، چل۔ اریسٹ ہو گیا۔ چل، اریسٹ ہو گیا توں۔ ایہہ ہنے تے میں حاضری دے کے ہٹیا۔ او حاضری تیری قبول ہو گئی، اگے لگ۔